بندہ بیمار اے، ڈاکٹر دے ہتھ اچ اوہدی نبض اے۔ گل بڑی سنن آلی۔ موقع دی نزاکت ویکھنی اے، مریض دی نفاست ویکھنی اے، تے اج ڈائس میرے اگوں چا لو، میں بھن سٹنی اے۔ ہائے۔ ڈاکٹر نوں آہدا اے، گل سن لقمان، اج میں بڑے اج کاوڑ اچ پیا پڑھدا۔ گل سن لقمان، بیمار میں کوئی نہ۔ ہوئے ہوئے ہوئے۔ ہک عرض غریب دی منسیں؟ واہ جی واہ۔ ڈاکٹر آہدا، کیہڑی؟ او آہدا، اوہنوں آکھیا ہن تاں موت قریب اے، بڑا کدا سو ملاقات دی بنسیں۔ واہ جی واہ۔ تے چکوال آلیو، انجے فائدہ کوئی نہیں، تھک پوسیں۔ میرے زخماں نال جو کھنسیں، ساڈے پھاٹن کاوش اندراں تائیں، توں کتھوں کتھوں پٹیا ونج۔ ساری زندگی وقت پرستاں دی اساں نوکری یار کریندے رہے۔ جن جیویں جیویں لوڑ آئی خدمت دی، اساں اونجے اونجے یار ونڈیندے رہے۔